بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، رب دا لکھ لکھ شکر کہ اسیں خیر خیریت نال مانچسٹر اپڑ گئے ہاں۔ تھوڑی دیر پہلوں صابر رضا جی، عمیر منظور تے میاں ریاض تالا ہوراں دے نال دوجے سجناں متراں نے بڑی محبت نال سانوں جی آیاں نوں آکھیا تے اوس آرام گاہ تے لے آئے جیہدے بارے ریاض تالا وی آکھدے نیں کہ فقیراں دا ڈیرا اے، درویشاں دی بیٹھک، جتھے مدثر بلاٹراں لئی اک اجیہا حصہ وقف اے جتھے بلھے شاہ وی پھیرا پاؤندا اے تے شاہ حسین وی درشن دیندے نیں۔ ایہہ اوہناں دی محبت اے کہ میرے جیہے فقیر تے نمانے لئی اجیہے جذبے رکھدے نیں۔ اسیں جد لاہوروں ٹرے ساں تے موسم اکتوبر دے باوجود گرم سی۔ میں اپنی حیاتی وچ اکتوبر دے مہینے نوں گھٹ ای ویکھیا اے کہ اوہ سردی توں ناراض انج کھلوتا ہووے جیویں کوئی جان پہچان ای نہیں۔ عام طور تے ساڈے پنجاب وچ اکتوبر دے مہینے ٹھنڈیاں ہواواں ایہہ دسنا شروع کر دتیاں نیں کہ بیلیو، اپنا بلا کر لوو تے بیماریاں شماریاں توں بچن لئی سویٹر تے کوٹیاں کڈھ لوو۔ پنڈاں تھاواں وچ اسیں لوئی دی بکل مار کے ایہناں ٹھنڈیاں ہواواں دا مقابلہ کر لیندے ساں، پر جدوں دے شہر آئے ہاں، اوہ لوئی وی چھٹ گئی تے سر تے پاؤن والیاں لنڈے دیاں لمیاں لمیاں ٹوپیاں وی، جیہڑیاں کناں نوں انج کجدیاں سن جے ہوا تے دور دی گل، کسے دی گل وی کرنی نہیں سی پیندی۔ بہرحال، لاہور دے موسم نوں سموگ جیہی ڈائن نے انج متاثر کیتا اے جیویں اسیں اپنے بچپن یا جوانی وچ باغاں دے شہر دیاں یاداں سمیٹیاں سن۔ ہن لگدا اے جیویں اوہ کوئی ہور ای دنیا سی۔ اج دا لاہور اپنی خوشگوار ہوا تے فضا پاروں نہیں، بلکہ اپنے زہریلے موسم دی وجہ توں دنیا وچ ڈسکس ہوندا اے۔ اوہ لاہور جیہنوں کدی باغاں دا شہر آکھیا جاندا سی، جتھے چرند پرند اپنی بولیاں وچ ون سونے گیت گاؤندے سن، جس شہر دی رومانوی فضا دیاں مثالاں شعراں تے گیتاں راہیں دتیاں جاندیاں سن۔ اج ایہہ گل کردیاں میری زبان اتے سو سو ول پیندے نیں کہ محبتاں دا اوہ شہر دنیا وچ آلودگی دے لحاظ نال پہلے نمبر دی لڑائی لڑ رہیا اے، جیہڑی اوہ اکثریت نال جت جاندا اے۔ سرکاراں دے بے شمار وعدیاں دعویاں دے باوجود پچھلے ہفتے کئی دن میرے محبوب شہر لاہور نے بربادی دا اک کپ جتیا۔ زہریلی فضا دے حوالے نال اوہ نمبر 1 رہیا تے میرے شہر دے وسنیک بیماریاں اپنے پھیپھڑیاں اندر انڈیلدے رہے۔ بہرحال، جد اسیں جہاز اتے بہہ کے یو کے دا رخ کیتا سی، فضاواں وچوں جہاز دی کھڑکی راہیں تھلے فضا ویکھی تے اندازہ ہو رہیا سی کہ ایس شہر اتے سموگ ناں دی ڈائن دا راج کنا خوفناک اے۔ جدوں اسیں مانچسٹر ایئرپورٹ تے اترے تے ایتھے لمے ساہ لے کے سکھ دا احساس شاید گھٹ ہویا، البتہ ایس پرفضا ماحول توں اپنی محرومی دا اسد چوکھا ہویا۔ بہرحال، ایہناں لوکاں نے اپنا ماحول سنبھال کے رکھیا ہویا اے۔ آلودگی تے گندگی نوں اپنے شہر توں دور کر کے ایہہ ثابت کیتا اے کہ جے تسیں اپنی دھرتی نال واقعی سچا پیار کردے ہو تے فیر تہانوں اپنے عملاں راہیں ثابت کرنا پوے گا کہ ایتھے کسے اجیہی شے دا گزر نہیں جیہڑی ماحول نوں زہر آلودہ کر دیوے۔ مانچسٹر دی فضا انتہائی خوشگوار تے محبت دے لائق اے۔ میرے جیہا بندہ جیہڑا پاکستان توں ایتھے اپڑے، اوہدے لئی سب توں خوشگوار تجربہ لمے لمے ساہ لینا وی ہو سکدا اے۔ ایس فضا وچ اک خاص قسم دی خوشبو اے جیہڑی دسدی اے کہ ایتھوں دے وسن والے ایہدے نال کنا پیار کردے نیں۔ شہر دی صفائی ستھرائی لئی ضروری نہیں کہ سرکاراں قانون دا ڈنڈا ورتن، گند پھیلان والیاں اتے پرچے دتے جان تے تھاں تھاں کوڑے دے ٹیراں نوں اگ لا کے فضاواں نوں زہر آلودہ بناؤن والیاں نوں جیلاں چ بند کر کے سخت سزاواں دتیاں جان۔ لوڑ صرف ایس گل دی اے کہ اپنے لوکاں نوں احساس دوایا جائے کہ جے تسیں اپنے شہر صاف رکھو گے، فیر آلودگی زہر بن کے تہاڈی حیاتی دے دن، مہینے تے سال نہیں گھٹائے گی۔ بیماریاں توں بچے رہو گے تے زندگی دا پینڈا سکھ نال ہنڈاؤ گے۔ سجن پیاریو، اج اسیں مانچسٹر اپڑ گئے ہاں۔ ہن سجناں متراں نال ملاقاتاں دا سلسلہ شروع ہووے گا تے دلاں دیاں گلاں وی سانجھیاں ہون گیاں۔ کانفرنس لئی مشاورت وی ہووے گی تے ایہہ وچار وٹاندرا وی کیتا جائے گا کہ ایس کم نوں توڑ کیویں چاڑھنا اے۔ اج لئی اینا ای۔ ایس دعا نال اجازت دیو کہ رب سچا میرے دیس دے شہراں نوں وی اجیہا پرفضا بنا دیوے جتھے ساہ دے ناں اتے اسیں دھوئیں نوں اپنے پھیپھڑیاں دا گھر نہ بنائیے، جتھے ساہواں راہیں اسیں اپنے جسے اندر بیماریاں نہ انڈیلیے، جتھے ساہ لین دا مطلب اپنے آپ نوں موت توں پہلاں مارنا نہ ہووے۔ اپنے شہراں دا خیال رکھو، گندگی تے کوڑے توں بچاؤ تے اوتھوں دی فضاواں دی نگہبانی دی ذمہ داری وی چکو۔ اج لئی اینا ای، اجازت دیو۔ رب راکھا۔